لیے اے دنیا آخر والی یہ میرے آقا دی شان نرالی اے دنیا آخر والی یہ جدو قبر چ آقا پوچھن گے جدو قبر آقا پوچھن گے انہوں چھڈ دیو جی میرا اے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اس صورت نو میں جانا کھا جانا کان جہاں نہ کھا میں آنکھاں تے رب دی شان کھا اللہم صلی علی سیدنا و مولانا